12 ربیع الاول خوشی دے کم کرنے جویں عید دا دن ہوندا ہے اس طرح خوشی دے دن منانے، خوشی دا دن بنا کے انہوں منانا، عید دا دن بنا کے انہوں منانا، اے دے اندر لنگر پانی اجتماع جو کچھ تسی ویکھدے ہو اے اہتمام جننے ہوندے نے انتظام بھی کیا اے جڑا ملا گیا اے کتھوں نکلیا ہے، کدوں شروع ہویا ہے، کنے شروع کیتا ہے؟ خلاصہ پھر عرض کر دینا، جے تے کریے محض ذکر دی گل تو او تے صحابہ وچ ہے سی، جے کریے روزے رکھن دی گل حضور دے پیدائش واسطے وہ خود نبی پاک نے کیتا ہے، لیکن اساں ہٹ کے کرنے پہ اساں کچھ اضافے کیتے نے، کوئی بندے 12 نو روزہ بھی رکھتے ہیں، کوئی دوست پیر دے روزہ بھی رکھتے ہیں، اور پھر میلاد شریف دے موقع دے ذکر حضور دا ہر رنگ دا ہوندا ہے، آپ دے معجزات کرامات شانہ ہر طرح دیا بیان ہوندیاں، لیکن نال اضافے ہو گئے نے، جو کچھ ویکھدے جے پے اسی طرح دے تساں محفلاں جلسے ویکھدے ہو، یہ جو کچھ اضافے ہوئے نے پھر خصوصاً 12 والے دن اس طرح ہونا، اس طرح کرنا بھی اے کتھوں ثابت ہے، کنے شروع کیتا ہے؟ ہن اے ہوئی شاید دسنی ہے، اے میلاد جڑا ہے نا، اس میلاد دی آپاں تاریخ بیان کرنی، وہ تو پچھلا تو ثابت ہے، وہ تو ہر کوئی منے گا، منتا بھی، گل نہیں سمجھ لگی؟ حضور دے پیدائش والے دن پیر والے دن روزہ رکھنا حضور تو ثابت ہو گیا، ذکر شریف صحابہ تو ثابت ہو گیا، جب یہ دونوں کام ثابت نے، اگر ایتھے تک دونوں کام رہندے تے پھر تے اختلاف بھی نہیں سی پی سکتا، لیکن اضافے ہوئے نے، اضافیاں دی وجہ نال اختلاف ہوندا ہے پیا، تے اضافے جڑے ہوئے نے یہ کدوں ہوئے نے، اس طرح دا میلاد کدوں شروع ہویا ہے، یہ ہن تاریخ اساں پٹنی ہے، یہ جا مڈ لبنا ہے بھی یہ کدوں شروع ہویا۔ توجہ ہے کہ نہیں؟ اس حوالے نال جناب دے سامنے جیڑی گل پیش ہونی وہ اصل نویں گل ہے، ذہن وچ رکھو مصر دے 4تھی صدی وچ، 4تھی صدی وچ مصر دے کچھ حکمران ہوئے ہے، وہ مرتد سن، بے ایمان سن، انہوں نے آخدن عبیدی، پہلا بادشاہ انہوں دا عبید اللہ، مہدی بھی انہوں کہندے سن، عبید اللہ ہویا، عبید اللہ تو عبیدی بن گئے۔ اے میمون بن دیسان مجوسی دی نسل سی، لیکن انہیں دعویٰ کیتا کہ میں آل علی ہاں، اولاد علی ہاں، سید ہون دا دعویٰ کیتا، ہے سید کوئی نہیں سی،
انہاں دے عقیدے جڑے نے ایڈے کفر والے نے کہ دعائی خدا دی. سیدنا حجت الاسلام امام غزالی رحمہ اللہ نے انہاں دے کفر دے عقیدیاں دے پوری کتاب لکھی. اس کتاب دا نام ہے فضائح الباطنیہ. خیر بڑے بڑے محققین مورخین امام ذہبی ہو گئے، حافظ ابن حجر عسقلانی ہو گئے، امام جلال سیوطی ہو گئے، تقری بردی ہو گئے، دیگر بڑے بڑے محققین جڑے مورخین نے، ابن اثیر جزری ہو گئے، انہاں سب اس گل دے اتفاق کیتا ہے کہ یہ سید کو نہیں سن، یہ مجوسی سن تے جھوٹ نہ بولیا ہے تاں کر کے نہ اسلام نو بگاڑیا ہے. وہ نماز روزے وغیرہ فرائض احکام کسے شاید قائل نہیں. ہاں جی وہ کہندے نے بس اماماں دا ذکر کرو تے یہ ہوئی ہے، نماز تے یہ ہے سارا کچھ، روزے بھی ہوئی ہے سارا کچھ ہوئی. وہ دین سارے دے منکر نے. انہاں دی حکومت مغرب دے علاقے چ چلی، یمن تک بڑے دور تک پہنچی. یہ مصر دے جڑے سن اے عبیدی پہلا جڑا سی، دو کتاباں میں نے پڑھا اوپرلی تھلے والی بھی دے. توجہ ہے سنگیو. وہ جڑا عبید اللہ سی نا جی، انہیں بنیاد رکھی عبیدی حکومت دی، اور انہاں دی حکومت نو آن مکایا ہے صلاح الدین ایوبی نے. نور الدین زنگی تے صلاح الدین ایوبی رحمہ اللہ نے عبیدیاں دی حکومت مصر چا مکائیے تے مسلماناں دی قائم کی تھی. بولو بولو. استاد محترم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب معز توجہ ذرا. عبیدیاں دا پہلا جڑا سی نا یہ میلاد شروع کرنے والا عجیب گل ہے. انہاں عبیدیاں دے وچوں پہلا بندہ جن نے میلاد شروع کیتا ہے وہ معز لدین اللہ، اس عبیدیاں دے خاندان دا سی. معز لدین اللہ انہیں شروع کیتا ہے 361 ہجری 361 ہجری انہیں شروع کیتا ہے، چوتھی صدی. توجہ ہے. قاہرہ مصر دے اندر شروع کیتا ہے. اور شروع ایک میلاد نہیں، انہیں 6 میلاد شروع کیتے سن. موالید 6 میلاد شروع کیتے سن. 6. توجہ ذرا. حوالہ کیڑا ہے؟ مقریزی دی کتاب المواعظ والاعتبار. اینو الخطط والآثار بھی کہندے نے، خطط مقریزی بھی کہندے نے، خطت مقریزی توئے نال. اس نے ذکر کیتا ہے انہاں 6 میلاداں دا، موالید 6 دا. توجہ ہے. میرے کول جلد دوسری ہے، صفحہ 434 صفحے تے اس ذکر کیتا ہے. یہ بہت بڑا مورخ مقریزی جڑا ہے. میں انہوں ادب نال اس واسطے نہیں ذکر کر رہا، یہ اسے خاندان کا تاریخ بیان کرنے ڈنڈی مار گیا. لیکن آ گل جی 6 میلاداں والی میں وہ کتاب کرنا پیا. یہ ہوں 10 یہ اپنا 6 میلاد شروع کیتے معز لدین اللہ نے. معز لدین اللہ عبیدی نے 6 میلاد شروع کیتے مصر. عید وانگو جڑا میلاد منایا جاتا وہ گل پہ کرنے. عید وانگو
تے این وہی دیہاڑ اس میلاد دی پہ گل کرنے ہیں. یہ 6 میلاد انہیں کیتے سن. عبارت پڑھنا وَكَانَ لِلْخُلَفَاءِ الْفَاطِمِيِّينَ فِي طُولِ السَّنَةِ أَعْيَادٌ وَمَوَاسِمُ وَهِيَ مَوْسِمُ رَأْسِ السَّنَةِ وَمَوْسِمُ أَوَّلِ الْعَامِ وَيَوْمِ عَاشُورَاء وَمَوْلِدِ النَّبِيِّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وسلم وَمَوْلِدِ عَلِيِّ بْنِ أَبِي طالب وَمَوْلِدِ الْحَسَنِ وَمَوْلِدِ الْحُسَيْنِ عَلَيْهِمَ السَّلَامُ وَمَوْلِدِ فاطمة الزهراء عَلَيْهَا السَّلام وَمَوْلِدِ الْخَلِيفَةِ الْحَاضِرِ. 6 میلاد کے شروع کیتے. پہلا میلاد حضور دا، دوسرا میلاد مولا علی دا، تیسرا حسن پاک دا، چوتھا حسین پاک دا، پنجواں سیدہ خاتون جنت پاک دا، تے 6واں جیڑا انہاں دا خلیفہ ہوندا سی بادشاہ 6واں ہوندا رکھ لیا. یہ 6 میلاد انہاں چوتھی صدی وچ شروع کیتے. 361 معز الدین اللہ نے قاہرہ مصر دے اندر، توجہ نہیں فرمائی، اور جڑا مصر دا قاہرہ شہر ہے نا وہ انہیں بنایا سی، یہ عبیدی نے بنایا سی. تو انہیں جناب نے یہ شروع کیتا 6 میلاد. کنے 6 میلاد شروع کیتے عبیدیاں نے. تے مطلب کی بھئی انہاں 6واں دے پیدائش دے دیہاڑ نو عید آنگو مناندے سن.